السلام علیکم جی. اسی جناب تہاڈی خدمت دے وچ آج پیش کر رہے ہیں کہ ساڈے دوستاں بزرگاں عزیزاں کئیاں بھائیاں دی فرمائش ہے کہ سن میاں محمد صاحب کھڑی شریف والیاں دا سیف الملوک اس دا بڑا شوق ہے کہ ساڈے واسطے کوئی پروگرام ریکارڈنگ کرو تے اسی جناب تہاڈی خدمت دے وچ دوستاں دی بزرگاں دی عزیزاں دی خدمت دے وچ کہ ریکارڈنگ کرنے آ کیوں کہ اسی چاند دی جمعرات پیر شاہ غازی دمبڑیاں دی سرکار میاں محمد صاحب سچی سرکار دے دربار جاوید ہے تے انشاءاللہ پروگرام بھی اتھے اچھے اچھے کری دینے کہ ساڈے دوستاں دی یہ فرمائش ہے کہ کوئی سیف الملوک دی ریکارڈنگ ہوے کہ ساڈے دل نچھی لگ دیئے اور ہونی چاہی دیئے تے میں جناب اے آر ایس کیسٹ سنٹر منڈی باولدین مین بازار پھالیا روڈ گلی اسلام ویلڈنگ آیا دی خواجہ لیاقت خواجہ شاید انہاں دے تاون نال میں سپیشل پروگرام پیش کرنا اپنی سنگت لے کے باواز احمد یار موچی آلے والا چاچے نور محمد موچی اگر والے دا شاگرد تے لو پھر سنو کھڑی والے دے نام تو کھڑی والے دے نام تو جا صدقے ایک ایڈا کھڑی تے کرم کما چھڈیا سیف الملوک دا لکھ کے تے ویدا کے یا ملوکاں نو پا چھڈیا قرآن دے آیا اے امانوں کا خبر نہیں کوئی او خاصا رمضان پایا We'll be right back.
آسمانی تارے
دے سستے ملنے پشور
نہیں جے وچ شریعت مندا خصم نو کہنا سب سنگتا رل پائی گئی کوئی کوئی مرسی بارے کے جنہوں نے بارے کے پھر اتنے دریا پیدر جارے جارے جس تانی اندر عشق نہیں رچیا جس تانی اندر عشق نہیں رچیا پتے اس کی چنگے در مالک دے راکھی کر دے سابری بھکھے
کمارا اجڑی بسی تھی نظری آوے کھنڈ دیتی جد یارا فضل کریں رب سایا پھر سرما کیا کرے سی اے پچھلی عمرے تیرے اڈے کھڑ کرن پچھلی عمرے آپ فرماندے نے جدو انسان رہ جاندا ہے ویفل دے وچ ہو جاندا ہے پچھلی عمرے تے اڈی کھڑکن پچھلی عمرے اے اڈی کھڑکن او جان پیاں سب پیرا ایتھے کٹ نہ کرن محمد خوف جوان ہری اڑ گئی اے قرآن دی آپ فرماندے نے وال تمہیں دی ایک اوڑی ہوندی
ਵਲ ਤੁੰਮੇ ਦੀ ਕੌੜੀ ਹੁੰਦੀ ਸਣੇ ਪੱਤਰਾ ਬੀਆਂ ਜਿਹੜੇ ਕੰਮ ਕਰੇ ਸਨ ਮਾਵਾਂ ਤੇ ਉਹ ਹੋਈ ਕਰਸਣ ਦੀਆਂ ਪਈਆਂ ਹੁਣ ਆਸੋ ਲੱਗ ਪਈਆਂ